بسم اللہ الرحمن الرحیم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے بیٹھ کے خطبہ اس واسطے میں دے رہا کہ 2-3 دن تو طبیعت خراب ہے، دعا فرماؤ اللہ بیماراں نو مکمل صحت عطا فرمائے۔ قربانی قرب وچوں ہے۔ قرب دا معنی اے وے کہ جس چیز دے ذریعے اللہ دا قرب حاصل کیتا جائے انہوں قربانی آکھیا جاندا ہے۔ قربانی کئی قسم دی ہوندی ہے۔ وقت دی قربانی، مال دی قربانی، جان دی قربانی، اور اے جیڑی قربانی جس نو اسی قربانی آنے آنا 10 ذیل حجہ نو جانوراں دی گردن تے چھری چلانے آ، اے اس مالک تے خالق تے احکم الحاکمین دی مہربانی ہے کہ رب العالمین پہلیاں قوماں تے پہلیاں امتاں دے اندر قربانی دا جو بھی انداز سی اگ آندی تے کھا کے ساڑ کے چلی جاندی، لیکن امت مسلمہ تے کنا اللہ دا احسان ہے کہ قربانی ذبح کرنی ہے، قربانی اے دی گردن تے چھری چلانی ہے، گوشت خود کھانا ہے۔ رب نو گوشت دی ضرورت نہیں، رب ویند ہے تے تواڈے دلاں نو ویند ہے کہ اے دے دل دے اندر تقوی کن ہے، اے دے دل دے اندر اللہ ذوالجلال دی رضا کنی مقصود ہے۔ میرے بھائیو، میرے برادر، اور قربانی ہر دور دے اندر اللہ دے قرآن دا پیغام ہے۔ آئیے ذرا رب العالمین دے قرآن دا اعلان سننا۔ بابا جی آدم علیہ السلام نے اونا تو ابتدا کر لئیے نا،
ویسے تے رب العالمین نے پیغام دیتا ہے، اعلان کیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ اِذْ قَرَّبَا قُرْبَانًا فَتُقُبِّلَ مِنْ أَحَدِهِمَا وَلَمْ يُتَقَبَّلْ مِنَ الْآخَرِ قَالَ لَأَقْتُلَنَّكَ قال انما يتقبل الله من المتقين۔ اللہ ذوالجلال دے نبی جناب آدم علیہ السلام دے دو بیٹے، ایک دا نام حابیل ہے، ایک دا نام قابیل ہے، تے اللہ ذوالجلال والاکرام دیاں مرضیاں نے اوے انہاں دا نکاح کرن تو جھگڑا ہو جاندا ہے۔ ادا اللہ وڈا پرہاندا ہے میں ایسا اپنی مسئلہ کی سی جناب آدم علیہ السلام دی شریعت دے اندر کہ ایک وقت دے اندر ایک بیٹی تے ایک بیٹا پیدا ہوندا تے دوسرے وقت دے اندر ایک بیٹی تے ایک بیٹا پیدا ہوندا۔ ہن پہلے جوڑے دا دوجے جوڑے نال نکاح ہو سکدا سی، اے شریعت ہر نبی دی وکھری وکھری ہے، لیکن میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی میرے پیغمبر دی شریعت مطہرہ دے اندر آپ ویکھ لے تھی بہن نال بھی نکاح کرنا حرام ہے، اور ایک وقت دے اندر دو بہناں بھی نکاح دے اندر جمع نہیں ہو سکدیاں۔ اللہ دے قرآن نے اے جیڑے رشتے گنوائے نے نا تواڈے تے حرام نے، اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت تو فرما دیتا ہے۔ اور ساتھیو عمل او قبول ہوئے گا جدے تے آمنہ دے لال دی مہر لگی ہوئے گی۔ انہیں ایک بندہ قربانی ذبح کرنا چاہتا ہے، آندہ ہے لے جناب میں اینا جناب مہنگا جانوار خریدے ہے، میں سونا جانوار خریدے ہے، کیوں نہ ہوئے حافظ صاحب نو بلاؤ، قاری صاحب نو بلاؤ، اور کسے جناب اللہ والے نو بلاؤ تے بلا کے نا قرآن دی تلاوت شروع کرے، ونہا الحمدللہ تو لے کے والناس دی سین تک سارا قرآن پڑھ دے تے پھر جانوار قربانی دا ذبح کر دے۔ اور دسو ایک قربانی دا جانوار حلال ہو جائے گا؟ کیوں جی کیوں نہیں؟ نبی پاک دا طریقہ نہیں، آپ دی سنت دے مطابق نہیں۔ اور ساتھیو اصال ثواب دے بڑے طریقے نے، اصال ثواب دے بڑے انداز نے۔ رستے تے پانی دا کنواں لگوا دینا، نلکا لگوا دینا، یہ تے بہت بڑا صدقہ جاری ہے جیڑا مرن والے نو اجر و ثواب ملتا رہے گا۔ اسی طرح اور بھی کئی او دے واسطے فائدے مند چیزاں نے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت نکلی گل میرے آقا علیہ السلام فرماندے نے اور سارا قرآن بندہ پڑھ جائے، سورت بقرہ پڑھ دے، آل عمران پڑھ دے، آپ ویکھ لینا سورت نساء پڑھ دائے، المائدہ پڑھ دائے، انعام پڑھ دائے، سورت یاسین پڑھ دائے، تے جانوار
قربانی دا ذبح کردا ہے اللہ دے دربار دے اندر او حلال نہیں ہو سکدا۔ حلال کیویں ہوئے گا؟ بندہ انج چھری لے کے تیز آلا لے کے اینو لٹا لیندا تے لٹا کے اے دی گردن تے چھری چلاندا تے نال آندا بسم اللہ واللہ اکبر، بسم اللہ واللہ اکبر۔ آؤ میرے پیغمبر دا طریقہ ہے، میں قربان جاواں صدقہ اسی جیڑا انداز بنایا نا لے قربانی دا جانور مسجد دا امام کرے، کاری کرے، خطیب کرے اور جناب او دے کولوں ذبح کرواؤ، اے کوئی مسئلہ نہیں۔ میرے تے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے قربانی دا جانور خود بندے نو ذبح کرنا چاہیے، اپنے ہاتھ نال ذبح کرنا چاہیے، اے دے وچ اجر و ثواب بہت ہے، اے دے وچ نیکیاں زیادہ نے۔ ہاں ایک بندہ ذبح کرے گا حصے دار گائے تے 7 حصے دار نے، اونٹ نے تے 7 بھی حصے دار جائز نے، 10 بھی حصے دار مقرر ہو سکتے ہیں۔ ایک بندے نو اجازت دے دے تے او بندہ نمازی ہوئے، پرہیزگار ہوئے، انہاں دی اجازت دی وجہ تو اے جانور دے گردن تے چھری چلاندا ہے، میں تے آنا خون بعد وچ ڈگدا ہے۔ اللہ قربانی کرن والے دے زندگی دے گناہ رب پہلے ہی معاف فرما دیندے نے۔ اور قربانیاں کرو صحیح، میں پہلے خطبہ جمعہ دے اندر گزارش کیتی سی نا، جیڑا طاقت ہوندیاں قربانی نہیں کردا اونوں مسلماناں دی عیدگاہ دے اندر آن دا حق حاصل کوئی نہیں۔ میرے بھائی میرے برادر آ ویکھ لینا، قربان جاواں صدقے جاواں ہن ذبح ہو گیا اینوں بنا لیا گیا تے جیڑے بنان والے قصاب نے نہ تے انہاں نو اجرت دے اندر بندہ کھل دے سکتا ہے اور نہ انہاں نو اجرت دے اندر گوشت دے سکتا ہے۔ ویسے غریب نے تے تعاون کر دیتا جائے، گوشت دے دیتا جائے تے کوئی حرج نہیں۔ آ جیڑا ساڈے ہاں رواج نے 3 ڈھیریاں مقرر کیتیاں جان، ایک ڈھیری اے جناب غریباں واسطے، ایک ہمسایاں واسطے، رشتہ داراں واسطے تے ایک خود جیڑا اینو تقسیم کیتا جائے۔ اور یہ کوئی شریعت دا مسئلہ نہیں۔ شریعت دا مسئلہ کی ہے؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام نے فرمایا صحابیو 3 دن تو زیادہ گوشت نہیں تسی رکھ سکتے۔ اگلا سال آیا تے میرے آقا علیہ السلام دے صحابہ کر دینے اللہ دے پیارے نبی جی ہن بھی ساڈے واسطے اوہی پابندیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیو او پابندی نہیں، ایس دفعہ قربانیاں بہتیاں نے، جویں دل کردا جے کر لو، غریباں دے اندر بھی تقسیم کرو، جنہاں نے قربانیاں نہیں کیتیاں انہاں دے اندر بھی تقسیم کرو، انہاں تک بھی پہنچا دیو۔ اور جڑے سفید پوش نے، جڑے منگ نہیں سکدے، جڑے تیرے گھر آ کے جناب سوال نہیں کر سکدے، تو واقعتا نہیں جاننا غریب اے جناب ہے تے جناب طاقتوار، لیکن رب دیاں مرضیاں نے اے قربانی نہیں کر سکدا۔ مسائل ہی انج دے نے۔ اللہ تے سفید پوش لوگاں تک گوشت پہنچانا چاہیے۔ میں قربان جاواں صدقے جاواں، آئیے ذرا غور فرمانا اور توجہ کر دے جانا۔ رب العالمین
العالمین دے قرآن نے جیڑا پیغام دیتا ہے اللہ ذوالجلال دے نبی جناب آدم علیہ السلام دے اے دو بیٹے اینا اپنیاں قربان کہہ لگیو انج کرو کہ جھگڑا ہو گیا ہے وڈا آندا میں چھوٹے جوڑے میں وڈا کہن لگا اور جیڑی ہاں میری بہن میرے نال مل کے پیدا ہوئی ہے نا ایک خوبصورت ہے اے دے نال میں نکاح کراں گا حالاں شریعت جناب آدم علیہ السلام دے اندر اللہ نے حرام کر دیتا ہے تے کہن لگیو قربانیاں رکھیے جدی قربانی قبول ہو گئی او سچا ہوئے گا حق تے ہوئے گا تے قرآن آندا اذ قربا قربانا فتقبل من احدہما ولم یتقبل من الآخر اور جیڑا چھوٹا سی او دے قربانی آگا آئی تے کھان کے چلی گئی ہے یعنی او دی قربانی قبول ہو گئی منظور ہو گئی تے اے بڑا پھر حسد وچ آ گیا دعا فرماؤ اللہ حسد جیسی بیماری کو لو محفوظ فرما دے پراواں دے اندر حسد آ جانا اے پراواں دی ہاں خاندان دے خاندان تباہ کر کے رکھ دیندے نے تے ویسے بھی نا جیڑا بندہ کسے گناہ دی ابتدا کردا ہے پہل کردا ہے تے پھر لوکی او گناہ کردے رہندے نے جب تک لوگ وہ گناہ کردے رہیں گے اس بندے دے سرے گناہ دا انہاں نو گناہ ملتا ہی رہے گا اگا اللہ پروانیوں قرآن دیو اللہ ذوالجلال دے نبی جناب آدم علیہ السلام دے دور دے اندر بھی قربانی ہے سی میں قربان جاواں میں صدقے جاواں اب ویکھ لینا جناب ابراہیم علیہ السلام اللہ دے پیارے نبی نے رب دے لاڈڑے نے اللہ دے مقرب نے تے حکم ہوندا میرے خلیل جی رب جلیل کی آرڈر ہے فرمایا میرے خلیل انج کر اپنے پتر نو جنگل بیابان وچ چھڈ کے آ جا